السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں سارا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ سولر دا ریٹ مزید کم تھی گئے تاں فی الحال جڑی اپڈیٹ ساک ملی انشاءاللہ اون دے نال تھوکوں بھی آگاہ کرنے ہیں تاں مزید بھی جڑے حالات نظر دے پین کہ سولر دا ریٹ مزید بھی کچھ نہ کچھ کم تھیون دے امکان ہیں فی الحال، کیونکہ مارکیٹ دے وچ اج اس مکمل انفارمیشن گی دی ڈالر دا ریٹ تھوڑا اپ تھا، لیکن سولر دا فی الحال ریٹ اپ تھیون دا کوئی مزید بھی اپ تھیندا پیا اسی تے انشاءاللہ او بھی اپڈیٹ ضرور دیسوں۔ تاں فی الحال جڑی صورتحال مارکیٹ دی ساری لئیے دی فی الحال اندے کوئی اپ تھیون دا ریٹ دا امکان کوئی نہیں۔ فی الحال بھی پوزیشن جڑی نظر دی ہے کہ تقریباً جمعرات تک بھی ابھی روپیہ کھنڈ ڈاؤن تھی ویسی ریٹ تا اندے نال تو کون سوچا ریٹ، کیونکہ کافی سارے دوست رابطے دے وچ بھی ہونن تا اپڈیٹ اساں ٹائم تے نہیں کر سکتے، کم دی مصروفیات زیادہ ہے، کاروبار اج کل بہت زیادہ ہیں۔ ویسے تو میں ترائے دی اپڈیٹ کونی تکنی سائڈ تے رہ گیا تا ان دی وجہ تو مصروفیات زیادہ دی وجہ تو ٹائم تے بندہ اپڈیٹ نہیں دے سکتا، تو انشاءاللہ ان دا خیال ٹائم دی انشاءاللہ خیال کرے سوں اپڈیٹ تو ضرور بھی دے سوں۔ تا فی الحال وال بھی ایسا کوشش ساری یہ ہوندی کہ جس ویلے بھی ریٹ دا کوئی مسئلہ بندا پیا تو اون ویلے بھی ضرور اپڈیٹ کرنے ہیں۔ تا مزید ہوں تک ریٹ دے سوچا کہ لونجی کمپنی دا اس ٹائم جڑا اے گریڈ 555 واٹ دا مال مارکیٹ دے وچ ہے پیا، تا اج دا تازہ ترین جڑا ریٹ ہے وہ ہوئے 57.5 روپے پر واٹ ٹیئر 1 مال اے گریڈ دا، اور اندے تو علاوہ باقی ہے ہائمو 6 دا مال آندا پہ لونجی تا وہ آگے 575 واٹ دے وچ اس ٹائم جڑا موقع تے موجود ہے، تا اس دا ریٹ ہوئے سائیں 58.50 58.5 روپے پر واٹ، اور اندے تو علاوہ باقی بھی مال جڑا کنیڈین دا پیا اون دے بھی ریٹ دے وچ کمی آئی ہے، تا اون دا جڑا اج دا ریٹ ہے پیا 52.5 روپے پر واٹ ہے، تے کنیڈین دا جڑا مال ہے وہ بھی 550 دے وچ ہے۔ تا اندے تو علاوہ باقی جے دا بھی دوست سارے پوچھ دیں جے سارے کولو جڑے مال موقع تے ہوندن اساں صرف زیادہ بھی یہ مال کوئی نہیں ہوندے سارے کولو جن کو لونجی تے کنیڈین، تا اندے تو علاوہ باقی جے دا سارے دوست پوچھ دیں اس دا اج دا جڑا ریٹ ہے پیا وہ ہے 51 روپے پر واٹ۔ اندے تو علاوہ باقی تو جن کو دا ریٹ دساں وجہ کیونکہ جن کو این ٹائپ دا مال بھی آندا پہ اور پی ٹائپ دا بھی آندا پہ، تا جن کو این ٹائپ دا جڑا مال ہے وہ 59 روپے پر واٹ، اور پی ٹائپ والا جن کو دا جڑا 550 555 دے وچ آندا پہ وہ ہے 56 روپے پر واٹ۔ اور اندے تو علاوہ باقی بھی کافی کمپنیاں ہن پیا سولر پینل دے، اگر کہیں دو ضرورت ہوئے تا کیونکہ لو کوالٹی دے وچ جڑے پینل ہن پہ وہ بھی آندے پین، تا باقی بھی کافی کمپنیاں ہن پیا، تا سارے کو جڑا مال ہوندے زیادہ چل دے ساری کوشش ہوندی اساں اون دی اپڈیٹ کرنے ہیں۔ تا باقی اگر کہیں دوست کو ضرورت ہوئے تو وہ مزید سان رابطہ کر سکتے، تا اندے تو علاوہ باقی کہیں دوست نویں پینل گھنے من وہ بھی سان رابطہ کر سکتے لونجی جن کو کنیڈین نترائے مالان دے وچوں، کیونکہ باقی ایسا کوشش کرنے اپڈیٹ تو کریں رہے ہیں لیکن وہ یہ ہوندے کہ سارے کولو مال اترائے موجود ہوندن۔ تا اندے تو علاوہ باقی تو کہ ریکس دا بھی دساں جو کافی دوست اون دے بھی انتظار دے وچ ہوندن، تا اس دا جڑا اج دا ریٹ ہوئے پیا وہ ہے 60 روپے پر واٹ، اور سوگو دا جڑا ریٹ ہوئے وہ بھی 57 روپے پر واٹ بھی، وہ بھی 540 دے وچ مال آندے، تا اس دا بھی باقی سارے کولو جڑے آندن پینل جڑا کیونکہ جڑا بھی نواں مارکیٹ دے وچ مال آندے ان ساری کوشش ہوندی کہ اساں اپڈیٹ ریٹ دی ضرور کرنے ہیں، تا اے ان سارے لئیے دی پوزیشن اس ٹائم، تا باقی بھی جڑی ہو سی صورتحال انشاءاللہ اگلی ویڈیو دے وچ ضرور آگاہ کرے سو، اندے نال اپنا خیال رکھے سو، دے سو اجازت، اللہ حافظ۔